سارے بولو جنہاں دے دل وچ وسن والا کون ہے لیس لہ سلطان علی الذین آمنوا وعلی سب کچھ اجڑ جاوے او وطنی میں رب دی ذات امید بھروسہ رکھنے ہوئے میں اللہ دا وعدہ لیس لہ سلطان کیو جائے مومن تے کدی شیطان دا زور چل سکدا بولو کیوں کہ مسلمان دی محفل دے ایدی محفل پاکانا ایدا تعلق پاک قرآن ایدا تعلق پاک محمد مصطفیٰ نا جدا ایدا تعلق پاکانا لے تاہل ایدو تے پلید نا کدی بھی غلبہ آ سکدا بولو نہیں آ سکدا مندیز گل تو جیڑا میرے سونے محمد پاک صلی اللہ علیہ وسلم دی عزت دے محبت دے عقیدت دل چ رکھی ہے اللہ اس دی اتنی عزت کردا ہے کہ شیطان دا غلبہ اس تے وی آواں اچھا ایک دسو ایک گل مشہور ہے کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے سائے تو بھی شیطان خائف ہے یہ گل مشہور ہے جی او جن نہ سنی ہوئی نے او تا انج کر حضرت عمر دے سائے تو بھی شیطان حضرت عمر دی شان زیادہ ہے یا میرے محمد پاک دی شان زیادہ ہے سونے محمد پاک جیڑا سونے محمد پاک دے قدمہ دا نوکر اس دی اتنی عزت کے ہوتے سائے دے نیڑے بھی شیطان نہیں لگی تو میرے محمد دے شیطان دا جادو کی وجہ لگی ہے اب گل دی نہیں سمجھ آئی جس سرتاج نبوت پیغمبر دی خدمت چ بانا